خوشی معاشر دا میدانے خوشی معاشر دا میدانے فرمیسی رب رحمانے ایمان والے قرآن والے ابھی انشاءاللہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے میں دعوت دوں گا قاری احسان الہی ربانی صاحب سے وہ تشریف لائیں اور ہمیں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سنائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ بہت پیاری بزم ہے۔ میں اس بزم دے امیر ضلع ننکانہ محترم جناب ابو جبران صاحب انہوں دی پوری ٹیم انہوں مبارکباد پیش کرنا۔ اللہ رب العزت انہوں دی محنت کاوش اللہ رب العزت قبول و منظور فرمائے۔ اللہ رب العزت اس مرکز نو اللہ دن دنیا رات چگنیاں اللہ برکتاں عطا فرمائے۔ تو انشاءاللہ سب تو پہلے حمد باری تعالیٰ ہوئے گی اور انشاءاللہ میں جس طرح قرآن دی محفل لگی کوشش کرانگا کہ قرآن والیاں دی واسطے چند اشعار انشاءاللہ اور ایک چھوٹی جی نعت رسول صلی اللہ علیہ وسلم تو صحباب دے سماعت کرانگا۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے جی۔ اللہ پاک تمام دوست احباب دی حاضری اور علماء کرام قرآن کرام اللہ سب دی تشریف آوری اللہ قبول و منظور فرمائے جی۔ کہ ان کی حمدوں کا کہ ان کی حمدوں کا لب سے کبھی حوالہ نہ گیا، ان کی حمد و ثنا کا کبھی لب سے حوالہ نہ گیا۔ زندگیاں بیت گئی پھر بھی اجالا نہ گیا، اور میں نے کہا ایک بار میرے اللہ، اور میں نے کہا ایک بار میری چولی خالی ہے، اتنا میرے اللہ نے دیا کہ مجھ سے سنبھالا نہ گیا، اتنا دیا میری اللہ نے کہ مجھ سے سنبھالا نہ گیا، کہ مجھ سے سنبھالا نہ گیا۔ ہر شے تے قادر ہے ذات اللہ دی، ہر شے تے قادر ذات اللہ دی، تینو بندیا سمجھ نہ آوے، نمرود جائے بے ایمانہ نو رب مچھراں تو مرواوے، رب مچھراں تو مرواوے، تے زکریا جائے پیغمبرانو رب آریاں تو چراوے، او خالق مالک ہے کم تر جیڑا چڑیاں تو باز مراوے، جیڑا چڑیاں تو باز مناوے۔ کون میرا اللہ؟ میرا پیغام سماعت کر لو کہ یاری سچے دلوں رب نال لا، باقی غیراں دے خیال چھڑ دے۔ ماشاءاللہ سارے کون سبحان اللہ۔ یاری سچے دلوں رب نال لا،
باقی غیراں دے خیال چھڑ دے یاری سچے دلوں رب نال لا باقی غیراں دے خیال چھڑ دے او یار اپنا لے اللہ نو بنا یار اپنا لے رب نو بنا باقی غیراں دے خیال چھڑ دے یاری سچے دلوں رب نال لا باقی غیراں دے خیال چھڑ دے تے یاراں وچوں یاری کلے اللہ والی چنگی ہے اے یاراں وچوں یاری کلے اللہ والی چنگی ہے معاف کر دیندا جیڑا ہر مندی چنگی ہے تو بھی اوتی داری اوتی ڈیرا لے پا اوتی داری اوتی ڈیرا لے تو پا باقی غیراں دا خیال چھڑ دے یاری سچے دلوں رب نال لا باقی غیراں دا خیال چھڑ دے تے سورج تے چن نو سونے اللہ نے بنایا ہے کون کہہ کے جنے زمین آسمان نو ٹکایا ہے سورج تے چن نو سونے اللہ نے بنایا ہے بنا ٹکا جنے آسمان ٹکایا ہے وہ نہیں اور کوئی کر سکتا نہیں اور کوئی کر سکتا باقی غیراں دا خیال چھڑ دے یاری سچے دلوں رب نال لا باقی غیراں دا خیال چھڑ دے وہ نبیاں نے اوکھے ویلے رب نو پکاریا نبیاں نے اوکھے ویلے رب نو پکاریا ڈوبے ہوئے پیڑیاں نو سونے اللہ تاریا وہ تو بھی اس دی در اتے تو بھی اس دی در اتے باقی غیراں دا خیال چھڑ دے یاری سچے دلوں رب نال لا باقی غیراں دا خیال چھڑ دے شان قرآن اور قرآن والیاں دا مقام ہوسی معاشر دا میدانے ہوسی معاشر دا میدانے فرمیسی رب رحمانے ایمان والے قرآن والے ہوسی معاشر دا میدانے فرمیسی رب رحمانے ہوسی معاشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے ایمان والے قرآن والے اچ شان والے نظر آسن وچ خزینے پی چمک دے حسن سینے نظر آسن وچ خزینے کئی چمک دے حسن سینے ایمان والے قرآن والے ایمان والے قرآن والے اسی معاشر دا میدانے فرمیسی رب رحمانے ایمان والے قرآن والے ایمان والے قرآن والے حافظ قرآن دا آوے جن مرضی بخشاوے حافظ قرآن دا آوے بس جنت نو لے جاوے بس جنت نو لے جاوے آج اس نو حق ہے حاصل جن مرضی بخشاوے مائی باپ بلائے جاسن اتے تاج پہنائے جاسن پہچان والے ایمان والے سبحان اللہ
اللہ تے دے دیو ماشاءاللہ ایک باری اچھی کو سبحان اللہ یار قرآن والے بیٹھے ہوتے ماشاءاللہ قرآن والے دی آواز ہونی چاہیے کو سبحان اللہ ایمان والے قرآن والے اچھ شان والے ایمان والے اسی معاشرتا میدان فرمائشی رب رحمان ایمان والے قرآن والے اللہ فرمایا آج قرآن پڑھتا جا قرآن دا مقاب آج قرآن پڑھتا جا نالے منزل چڑھتا جا آج قرآن پڑھتا جا نالے منزل چڑھتا جا جتے تیری عجون ناسی اوتے ویک تو رب دی آسے اوتے ویک تو رب دی عطا آج ویک تو رب دے فضل تیرے واسطے تیار محل مر جان والے ایمان والے اچھ شان والے اسی معاشرتا میدان فرمائشی رب رحمان ایمان والے قرآن والے اور ایک چھوٹی جی نعت رسول صلی اللہ علیہ وسلم میں لگتا ہے کہ شاید میں انہوں نے کو ٹائم زیادہ لے لیا برحال معذرت دنال انشاءاللہ نعت رسول صلی اللہ علیہ وسلم زمین سج گئی آسمان سج گئے زمین سج گئی آسمان سج گئے زمین سج گئی آسمان سج گئے آقا میری آئی تھی آقا میری آئی تھی جہان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے زمین سج گئی آسمان سج گئے آقا میری آئی تھی آقا میری آئی تھی جہان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے زمین سج گئی تے آسمان سج گئے پتھراں میں کلمہ پڑھیا شجر بھی جھک گئے پتھر بھی کلمہ پڑھ گئے شجر بھی جھک گئے ظلم تے جہالتاں دے راج مک گئے ظلم تے جہالتاں دے راج مک گئے اللہ دی سو دلاں اللہ دی سنو دلاں اللہ دی سو دلاں وچ راج سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے میرے آئے تے جہان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے ابو ایوب مارا سی نصیبہ دی گل ابو ایوب مارا سی نصیبہ دی گل سونا چل کے آگیا غریباں دے والی ابو ایوب مارا سی نصیباں دی یہ گل سونا چل کے آگیا غریباں دے وال سونا چل کے آگیا غریباں دے وال پہلی بار جگتے میزبان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے زمین سج گئی تھی آسمان سج گئے آقا میرے آئے تھے جہان سج گئے بیٹیاں دے قاتلاں دے دل کی ڈول گئے بیٹیاں دے قاتلاں دے دل کی ڈول گئے زہرا چین میرا ہے آقا بول پہ قاتلاں دے دل کی ڈول گئے بیٹیاں دے قاتلاں دے دل کی ڈول گئے زہرا چین میرا جدو آقا بول پے زہرا چین میرا جدو آقا بول پے اے بول ساری دنیا اے بول ساری دنیا
تے سران کج گئے آقا میرے آئے تے جہان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے زمین سج گئی تے جہان سج گئے آقا میں زمین سج گئی تے آسمان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے ماشاءاللہ بہت ہی خوبصورت انداز میں اب نعت سنا رہے تھے حضرت قاری احسان الہی ربانی صاحب